جمیا پلیا بس 2 منٹ جمیا پلیا میں مکے دا میں نے دس نا تیرا یار کہ ہوں میرے نبی دا رنگ میرے نبی دی صفت میرے نبی دا حسن میرے نبی دے سامنے نبی کو سنا لیا کہہ لگا میں دسنا کیویں دا جویں دا میں سنیا کہہ لگا اوتے دند متیا دیا ہے نریا اوتے زاما وچ پورا رین کھڑیا اکھاں وچ قدرتی جتھے وس دے میرے عربی نگینے وہ ایک زلیخا حسن یوسف بڑا مشہور ہے پر حسن یوسف میرے نبی دے حسن دی زکاة پتا کتنے 100 2.5% 100 میرے نبی تے رب العالمین نے 70 پردے پا کے بھیجیا کہ کوئی انسانی آنکھ میرے نبی نو ویکھ نہیں سکتا اتنا حسن اللہ نے عطا کیتا کہ پتھر بھی کلمہ پڑھ دے ہن عاشق بول کے کہنے لگا میں تیری شکایت لگا دینے سے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم مسکرا کے کہتے ہیں جا لگا دے جا میری شکایت لگا میں تینوں ویکھ لواں گا جدوں گلاں کر دیا چہرے نظر چہرے مصطفیٰ تے گئی متھے دا نور ویکھیا دندان دی موتیاں دی چمک ویکھی کہن لگا جڑیاں ستا میں پیا بیان کرنا وا او تے زیارت دے چہرے کہن لگا کدے میں شکایت لگا چھڑنی سی کدے تو بیٹا سونا نہ ہوندا تو کدے ایڈا سونا نہ ہوندا میں تیری شکایت لگا چھڑنی سی میرے نبی نے جدوں انی گل سنی غلام کہندا کدے ایڈا سونا نہ ہوندا تیری شکایت لگا چھڑنی سی میرے نبی نے کالی کملی کھول دتی عالم نشرا ناتا صدرک ووزانا آتا وزرک اللہ دیا آتا دہرک ورفانا ناتا ذکرک میرے نبی نے سینہ کھول کے آکھیا آ میرے غلامہ جنوں دن رات منگنا رب کولو مینوں پتہ تو رب دے گھر کعبے دا طواف کرن نہیں آیا تو حج کرن نہیں آیا تو اپنے یار نال ملن آیا آ میرے غلامہ میرے سینے نال لگ جدوں علم نشرا والا سینہ لگا غلام نو میرے نبی نے کلاوا مار لیا جپا مار کے میرے نبی فرمایا آ میرے غلام اے او سینہ جدے تے دن رات قرآن نازل ہوندا
کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایسرا سینے نال لگایا نا تے غلام نے جلدی نہ چھڑا کے تے قدم پھڑ لے فرمایا کہ یا رسول اللہ مینوں معاف کر دو یا رسول اللہ گستاخی کر بیٹھا مینوں پتہ کوئی نہیں یا رسول اللہ مینوں معاف کر دیو انی گل کیتی میں جلدی نال اختصار نال عرض کرن لگی واقعہ بڑا زبردست ہے لیکن مینوں پتہ ہے کہ بار بار جڑا نا او آ رہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے غلام انج ملیا فرمایا کہ اے میرے غلامہ تیرا عشق ویکھ کے جا میں تینوں جب تک محمد عربی جنت وچ نہیں جائے گا جب تک کہ تینوں نال نہ لے جائے سبحان اللہ اے انی گل کیتی تے غلام اللہ پاک نے جبریل امین نو بھیج دیتا فرمایا جا جبریل جا کے کہہ دے میں اپنے بندے کولوں حساب لینا ہے حبیب انجی جنت ونڈی جا رہے ہو میں اپنے بندے کول حساب لینا ہے جبریل نبی دے قدماں وچ فرمایا کہ اللہ دی وحی آئی ہے کہ اے میرے غلامہ اللہ فرماندا ہے میں تیرے کول حساب لینا ہے تے او غلام پینڈو جڑا ہے نا پینڈو بھی کدے کدے عقل والیاں گلاں کر چھڑ دے ہوندے نے ٹھیک ہے تے عشق والیاں گلاں کر دے ہوندے نے ٹھیک ہے میں تے سمجھ نہیں ہاں کہ اگر انج دا پینڈو ہوئے تے او دے مقدراں تے ناز کریا جائے